پنجابی صاحب بزرگوں بڑے مولویاں آکھیا بڑے مولویاں لے ہن کیتیاں نو پھسے آئی میں کیتیاں نو پھسے آسا پترو تسی اگلے جان واسطے تیار ہوو آندے نے جی سانو کوئی کچھ نہیں آندا کدی خسریاں نو کسے نے کچھ نہیں آکھیا ہمیشہ مخالفت مرد دی ہوندی ہے حضرت یزدانی شہید فرمایا کردے سن اگر میری مخالفت ویندی ہو تے میرا کم بھی ویکھو او جیڑا کم کردے ہمیشہ مخالفت او دی ہوندی ہے مخالفت ہوندی یہ ہووے سانو اس گل دی پرواہ اے ہوئی مخالفت رب دے دربار وچ کامیابی بنے گی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم آواز تھوڑی جی کھولو بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين اور جس وقت ازمایا اس دے رب نے چند کلمات دے نال ابراہیم نو فَأَتَمَّهُنَّ پس اس نے پورا کر دیتا اس نو قال انی جاعلک للناس اماما عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ جو تو منو آرڈر دیتا ہے میں اس نو پورا کر کے وقا دیتا ہے ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ تیریاں ساریاں آزمائشاں تے تیری رحمت دے نال میں پورا اتریاں فرمایا اللہ تعالیٰ نے اے میرے ابراہیم تینوں لوکاں واسطے امام بنا دیاں گا عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ میری اولاد وچوں بھی بنائی جواب دیتا اللہ تعالیٰ نے لا ینال عہد الظالمین میرا عہد میرا وعدہ نافرمانا تک نہیں پہنچے گا فقال اللہ تعالی فی مقام آخر اذ قال لہ ربہ اسلم اے ابراہیم موتی ہو جا اپنے رب واسطے جواب دیتا ابراہیم علیہ السلام نے اسلمت لرب العالمین میں فرما بردار ہو گیا اس رب واسطے جو سارے جہاناں دا پالنے والا ہے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان پر حکمت کتاب چو
جس مقام دا ترجمہ میں پنجابی زبان دے اندر تسا احباب دے گوش گزار کیتا ہے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دا پہلا سپارہ، سورت دا نام سورہ بقرہ۔ احباب و حاضرین، اج دا اے خطبہ جمعہ جس نو سماعت فرمان واسطے تسی احباب اس جامعہ مسجد عائشہ رضی اللہ تعالی عنہا لال مل ٹاٹا پور فیکٹری فیصل آباد دے اندر تشریف لے کے آئے ہو۔ اللہ دے حضور میری دعا ہے اللہ میری حاضری تساں تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اج جب کہ ذی الحج دا ساڈے پاکستان دے اندر 8واں دن ہے، جبکہ میدان عرفات دے اندر اج 9 ذی الحج ہے۔ اور پوری دنیا تو لوگ حج دی ادائیگی واسطے عرفات دے میدان چ پہنچے نے۔ اللہ جس طرح او خیر و عافیت دے نال گئے نے، اسی طرح خیر و عافیت دے نال انہاں نو واپس انہاں دے گھراں تک پہنچائے۔ اور اللہ مینوں توانوں بھی میدان عرفات دی حاضری نصیب فرمائے۔ فیصل آباد دے بسنے والوں، کم و پیش 3.5 سال دا عرصہ گزرن دے بعد میں اج تسا احباب دے نال دوبارہ ہم کلام ہو رہے ہیں۔ تسا احباب نو یاد ہوئے گا کہ مینوں 3 سال واسطے گھر دے اندر بند کر کے ہر قسم دی سرگرمی خاص کر ممبر و محراب تو دور کیتا گیا، اور میرے اوپر اس قسم دی پابندی لگائی گئی کہ تو نہ
کوئی خطبہ دے سکنا ہے، نہ کوئی جلسہ تقریر کر سکنا ہے، کسے خوشی غمی دے اندر شامل نہیں ہو سکتا۔ ایسے دوران میرے تے فالج دا شدید حملہ ہویا، اور میں 10 ماہ بستر تے مرض دے کتے ہاسپٹلاں چے کتے گھر دے اندر بیماری دی حالت وچ گزاریا۔ اللہ تیرا جنہ شکر ادا کرا انہا تھوڑا ہے کہ تو اپنی رحمت دے نال اس قید و بند دے وچوں نکال کے بیماری دے شدید حملے تو صحت عطا کر کے دوبارہ اپنی توحید دا، اپنے پیغمبر دی سنت حدیث دا پھریرا لہران دا موقع عطا فرمایا۔ میں شکر گزار ہاں اس رب دا کہ جن نے منو استقامت توفیق بخشی اور اے 3 سال دا طویل عرصہ میں صعوبتاں ازمائشاں چے امتحاناں وچ گزاریا۔ حضرات، اے رستہ رب دی توحید دی علم برداری کرن دا بڑا کٹھن رستہ ہے، بڑا مشکل رستہ ہے۔ فیصل آباد والیو، مینوں علامہ ظہیر رحمت اللہ علیہ دیکھ الفاظ یاد آ رہے نے۔ فرمایا کردے سن، جدوں لوگاں دیاں مصیبتاں، لوگاں دیاں گالیاں، لوگاں دے تانے تے مینے توانوں ملن، دل شکستہ نہ ہو جایا کرو، بلکہ اس وقت اپنے پیغمبر دی سیرت وال ویکھ لیا کرو کہ اس نعرے دے بدلے میرے پیغمبر نو کنا ستایا گیا تے دکھ دیتے گئے۔ آؤ ذرا پیچھے لگے چلیے، تفسیر دیاں کتاباں دا مطالعہ کر کے دیکھیے۔ لوگوں، توحید دی وجہ تو انبیاء نو بھی ستایا گیا، انہاں نو وطنوں بے وطن کیتا گیا، شہروں بے شہر کیتا گیا، گھروں بے گھر کیتا گیا، لیکن سارے دکھ تے ازمائشاں برداشت کر کے انبیاء نے رب دی توحید سنان تو اپنے آپ نو پیچھے نہیں ہٹایا،
انشاءاللہ الرحمن اللہ نے توفیق بخشی اور مینوں یقین کامل ہے کہ رب دوبارہ صحت دے گا، اور میں انشاءاللہ الرحمن پہلے نالو بڑھ کے اللہ دی توحید بیان کرانگا، اور انشاءاللہ نبی دی سنت حدیث دا علم بلند کرانگا۔ اے دکھ ازمائشاں آؤندیاں ہی رہندیاں نے، امتحان ہوندے ہی رہندے نے، اس راہ وچ چھریاں خنجر وجدے ہی رہندے نے، گولیاں بچے شہید کیتے ہی جاندے رہندے نے، کدی بمبا دے تماکے کیتے جاندے نے، کدی ضلع بندیاں کیتیاں جاندیاں نے، کدی زبان بندیاں کیتیاں جاندیاں نے، کدی شیب ابی طالب دے وچ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو 3 سال واسطے قید کر دیتا جاندا ہے۔ 3 سال دی تعویل نظر بندی دے بعد لوگوں میرے حوصلے شکست نہیں ہوئے، کوئی مت سمجھے کہ میرے اصحاب جواب دے گئے نے، کوئی مت سمجھے یزدانی دی ہمت جواب دے گئی ہے، کوئی ایک غلط فہمی دل چو دور کر دے کہ دے اصحاب کمزور ہو گئے ہوں گے۔ میں پیدا کرنے والے دی کبریائی دی قسم اٹھا کے کہنا، میرے اندر الحمدللہ پہلے نالو ود کے جذبہ موجود ہے، اور میں جب تک رہاں گا انشاءاللہ شرک دے سینے تے وس کے رواں گا، اور بدعت دا لک توڑ کے رواں گا، اللہ دی توحید دا نکارا کھڑکا کے رہاں گا، نبی دی سنت دا پھریرا لہرا کے رہاں گا۔ حضرات تواڈیاں دعاواں دی لوڑ ہے، تواڈی طرفوں دعاواں ہوندیاں رہن گیاں۔ میں یزدانی شہید دے الفاظ کہن لگا، فرمایا کر دے سن تواڈیاں دعاواں شامل حال ہون گیاں، اے کتاب و سنت دیاں کٹاں اے بدل چڑھ کے شرک و بدعت تے وس کے رہن گے، اور نبیاں دی سنت دی ادائیگی ہو کے رہے گی۔ جے کدی ہمت جواب دے دے دل شکستہ ہون لگو تے لوگو حضرت ابراہیم دی سنت وال ویکھ لیا کرو۔ فیصل آبادیو وقت جمعہ دا قلیل ہے، گفتگو میری طویل ہے، لیکن اج میں تانوں گواہ بنا کے کہن لگا، جدو اج تو 3 سال پہلے منوں ملتان تو گرفتار کیتا گیا اور منوں اس جیل وچ بند کیتا گیا جس جیل وچ حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ نو قتل دے کیس وچ گرفتار کر کے 48 گھنٹے روزہ افطار نہیں سی کرن دیتا گیا۔ کدی منوں ملتان وچ، کدی منوں گوجراں والے جیل وچ، کدی منوں سیال کوٹ جیل وچ،
اور میں اپنے واسطے سعادت سمجھنا کہ جس کمرے دے اندر حضرت یزدانی شہید نے اپنی زندگی دے 2 دن گزارے، میں 1 مہینہ اتھے گزار کے آیا، اور جس جیل وچ علامہ شہید نو 48 گھنٹے روزہ افطار نہیں کرن دیتا گیا، میرے جیسے کمزور اور کم ہمت انسان نو پونے 2 ماہ قید رکھیا گیا، لیکن مینو پکڑن والے ایک گل کہن تے مجبور ہو گئے سن، یزدانی اے تیرا حوصلہ اینیاں صعوبتاں برداشت کر کے پھر تو باز نہیں ہوندا۔ حضرات میرے دل وچ ایک گل سی، دعا کریا جی اللہ او دے تے ثابت قدم رکھے۔ فیصل آبادیو لفظ یزدانی لکھوانا سوکھا ہے، او دے اتے پورا اترنا بڑا اوکھا ہے۔ اس نا دے بدلے خنجر بھی وجدے نے، بچے شہید بھی ہوندے نے، جیلاں وچ جانا پیندا ہے، مقدمے برداشت کرنے پیندے نے، حتیٰ کہ اپنی جان دی قربانی دینی پیندی ہے۔ انشاءاللہ میرے دل وچ کوئی ملال نہیں، میرے دل وچ کوئی شرمندگی نہیں۔ وہ لوگ جیل وچ جاندے نے برائی کر کے، برے کم کر کے، لیکن انبیاء جاندے نے رب دی توحید دا اعلان کر کے، اور برائی دے خلاف جہاد کر کے۔ اگر اسی بھی اس وجہ تو جائیے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرا یقین کامل ہے، اے ہوئی لوکاں دیاں گالیاں، لوکاں دے مینے، لوکاں دے تانے، لوکاں دیاں گالیاں کڈنیاں، ایک کل قیامت نو ساڈی نجات دا سبب بن جائے گا۔ جیڑی آیت پڑھی ہے اے دے اندر اللہ تعالی نے اپنے نبی ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے کہ اس دے رب نے چند کلمات نال ابراہیم نو ازمایا۔ بولو ابراہیم نو۔ ابراہیم علیہ السلام رب دے نبی سن، رب دے صرف نبی نہیں سن، جد الانبیاء سن، نبیاں دے باپ دادا۔ میں تے کہا کرنا حضرت ابراہیم دی ساری زندگی امتحاناں چ ازمائشاں چ گزری ہے۔ بچپن امتحان وچ، لڑکپن امتحان وچ، جوانی امتحان وچ، بڑھاپا امتحان وچ، پھر ایسا موقع آیا، اللہ نے ایسا صلہ عطا کیتا کہ ابراہیم علیہ السلام دا بیٹا جناب اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا فرما دیتے، اور دوسرا بیٹا حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں آمنہ دے لال نو پیدا کر دیتا۔ حضرات ازمائشاں ابتلا امتحانہ وچ گزرنا، پہلا سن لیا جے ذرا، باپ سی بتاں دا سوداگر، صرف سوداگر نہیں سی بلکہ جیڑی بت کدا فیکٹری سی
ਉਹਦਾ ਮੈਨੇਜਰ ਸੀ, ਉਸ ਮਹਿਕਮੇ ਦਾ ਵਜ਼ੀਰ ਸੀ। ਇਹਨੇ ਬੁੱਤ ਤਰਾਸ਼ ਨੇ। ਆਜ਼ਰ ਦਾ ਮਾਨਾ ਬਣਦਾ ਹੈ ਬੁੱਤਾਂ ਦਾ ਮੁਹਿਬ, ਬੁੱਤਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ। ਇਹਨੇ ਬੁੱਤ ਘੜਨੇ, ਤਰਾਸ਼ਨੇ, बनाने। इब्राहीम अलैहिस्सलाम नु आखना, इब्राहीम तू मेरा बाजू बन गया है, हुन इस तरह कर, मैं बनाई होना, तू जाके फरोख्त करे आ। आप इन्हें चुक के अपने सिर ते रख के लैके जाने। ओ तौहीद वाला शिरक नाल कंप्रोमाइज नहीं कर सकता, तौहीद वाला शिरक नू गवारा नहीं कर सकता। इब्राहीम अलैहिस्सलाम नू जदों बाप ने आख्या, इब्राहीम मेरा दस्तो बाजू बन, जा तू बाजार च फरोख्त करके आ। इब्राहीम अलैहिस्सलाम ने उन्हां बुत्तां नू पकड़ लेना, उन्हां नू रस्सियां बन लैनियां ते बाजारां विच घसीट दे फिरना, उन्हां नू तरूणा, उन्हां नू चुक के नहीं खड़िया। उन्हां नू बाजारां विच लैके जांदे ने ते ज़बान तो एक कलमा आंदे ने। मौलाना इस बात की तर्जमानी कर गए, विच बाजारां होका देवे इब्राहीम रब्बाना, ले लो उठा कर, ले लो उठा कर, और जिस जहन्नम जाना। इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह ने नबूवतां अता कीतियां ने, ते कौम जड़ी सी ए शिरक दी पुजारी सी, शिरक करते सन ते बुत्तां दी इबादत करते सन। इब्राहीम अलैहिस्सलाम नू अपने दिल विच बड़ा मलाल हुंदा है, बड़ा दुख हुंदा है कौम नू वेख के। आंदे ने मेरी कौम ऐ कम ना करया करो, ते कौम जड़ी आखे नहीं लगदी। कौम अपने रब्बा नू पूजदी है, मेले लगांदी है। फैसलाबादिया पता ये लगा, मेले कौन लगांदे सन? नमरूदी। एक बारी बोलो सारे, मेले लगाना कम किन्ना दा सी? नमरूदियां दा। ते मेलियां नू उजाड़ना कम सी इब्राहीम दा। अज भी जेड़े इब्राहीम अलैहिस्सलाम दी मिलत विच ने, ओ मेलियां नाल प्यार नहीं करदे। जेड़े नमरूद दे नक्शे कदम ते चलन वाले ने, अज भी मेलियां नाल प्यारो करदे ने, और रब दे अलावा गैरां नू अपना मबूद बनांदे ने। हजरात, कौम दा दिन आया, मेले दा दिन आया, इन्हां ने अपना एक रब वाड़ा बनाया सी। ओदे विच इन्हां ने रब बना के रखे सन। दिन आया मेले दा, कौमां दी इब्राहीम साडे नाल चल। इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने, मैं बेजार हाँ, बीमार हाँ, मैं नहीं जा सकता। कौम चली गई। इब्राहीम अलैहिस्सलाम उन्हां दे रब वाड़े च चले गए ते जाके बुत्तां नू मुखातब हो के आंदे ने, फ़क़ाल अला ताकुलून, तुसी खांदे क्यों नहीं, पींदे क्यों नहीं? तुन ना सुनते ने, ना बोलते ने, ना वेंदे ने। उन्हां दी जाने भला इब्राहीम की कह रहे हैं? इब्राहीम अलैहिस्सलाम ने हर किसी दे कोल जा जा के मुखातिब करके आख्या, क्यों नहीं खांदे? जदों कोई जवाब नहीं देंदा, इब्राहीम अलैहिस्सलाम ने मोढे तो कुहाड़ा ला के उन्हां नू
ਤੋੜਨਾ ਭੰਨਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਗਿਰਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨੇ ਤੋੜ ਭੰਨ ਲਿਆ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਨਠਿਆ ਇੱਥੋਂ, ਜਾ ਕੇ ਕੌਮ ਨੂੰ ਆਂਦਾ ਹੈ, ਕੌਮ ਤੁਸੀਂ ਮੇਲਿਆਂ ਵਿੱਚ ਮਸ਼ਗੂਲ ਹੋ। ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਤੁਹਾਡੇ ਇਲਾਵਾਂ ਨੂੰ, ਤੁਹਾਡੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾਵਾਂ ਨੂੰ, ਤੁਹਾਡੇ ਹਾਜਤ ਰਵਾਵਾਂ ਨੂੰ ਤੋੜ ਭੰਨ ਦਿੱਤਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦਾ ਸਤਿਆਨਾਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਕੌਮ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਇਹ ਗੱਲ ਪਾਈ, ਕੌਮ ਨੱਠੀ ਆਪਣੇ ਰੱਬਾਂ ਵੱਲ। ਇਹਨੇ ਆ ਕੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਨੂੰ ਚੁੰਬੜਾਂ ਲਾਈਆਂ, ਸਵਾਰੀਆਂ ਅੱਗੇ ਅੱਗੇ, ਨਮਰੂਦੀ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ। ਜਦੋਂ ਇਹ ਡਿੱਗਦੇ ਡੁੱਗਦੇ ਆਏ ਆਪਣੇ ਰੱਬ ਵਾੜੇ 'ਚ ਆ ਕੇ ਵੇਖਿਆ, ਇਹਨਾਂ ਦੇ ਮਬੂਦ ਥੱਲੇ ਪਏ ਨੇ, ਖਾਣੇ ਉੱਤੇ ਪਏ ਨੇ। ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੜਾ ਜ਼ਾਲਮ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਨਨੇ ਸਾਡੇ ਮਬੂਦਾਂ ਦਾ ਇਹ ਹਾਲ ਕੀਤਾ ਹੈ। ਵਡੇਰੇ ਬਹਿ ਗਏ ਤੇ ਬਹਿ ਕੇ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਜ਼ਰਾ ਨਜ਼ਰ ਦੁੜਾਓ, ਵੇਖੋ ਇਹ ਕੰਮ ਕੌਣ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਇਹ ਕੰਮ ਕਿੰਨੇ ਕੀਤਾ ਹੈ। फैसलाबादियों, मैं फिर अल्लाह दा शुक्रगुजार हाँ। अल्लाह तेरी तकसीम है। पूरे पाकिस्तान विच मौलवी वसदे सन, मौलवी वादो नसीहत करते सन। अगर किसी नू पकड़ के बंद किया, किसे ते पाबंदियां लगाइया, ओ तुहाडे इस बेटे ते, तुहाडे इस भाई ते लगाइया। क्यों? ये तौहीद बयान करन तो बाज नहीं आउंदा, ये शिरक ते बिदत दा रद्द करन तो बाज नहीं आउंदा। मैं आखे अल्लाह तेरा शुक्र है कि तू मैनू अगर इस मसले वास्ते कबूल कीता है। आके कहन लगे ये केड़ा हो सकता है, ते बाबे आंदे ने कालू समेना फतई यज़कुरुहुम युकालु लहू इब्राहीम। कौमान दिए कोई नौजवान है, और नौजवानों अपनिया जवानियां सिर्फ सियासत विच ही खर्च ना करो, दीन वास्ते वक़फ करो, दीन वास्ते अपनिया तवानाइयां खर्च करो, जिदा दुनिया ते भी रब अजर देवेगा, आखिरत नू भी रब अजर देवेगा। कालू समेना फतई यज़कुरुहुम युकालु लहू इब्राहीम। कहन लगे इको मुंडा है, इको ही नौजवान है, इको ही लड़का है जेड़ा आंदा सी मैनू टाइम मिले ते तुहाडे रब्बा नू पुछांगा। एवें इकट्ठे हो के आए, आके आंदे ने इब्राहीम अंत फ़अलता, ए कम तू कीता। इब्राहीम अलैहिस्सलाम आंदे ने काला बल फ़अलहु कबीरुहुम। बीमार बैवा बोल दे तुसी नहीं। काला बल फ़अलहु कबीरुहुम हाज़ा फ़सअलूहुम इन कानू यंतिकून। इब्राहीम अलैहिस्सलाम आंदे ने मेरी कौम मेरे कोलो सवाल ना करो, अपने रब्बां कोले पुछो ये हाल किन्ने कीता है। फैसलाबादिया जेड़ा मबूद होवे, जेड़ा मुश्किल कुशा होवे, ओदे उत्ते मुश्किल आउंदी ते नमरूदियां दे रब्बां ते आई सी। जिन्नी देर तक इन्हां नू मार नहीं पई, इन्हां नू तोड़िया भन्निया नहीं गया, उन्नी देर तक ये अपनी कौम दे मुश्किल कुशा सन। अज इन्हां नू मारिया गया,
اج قوم انہاں دی مشکل کشا بنی ہے آندے نے کالو حرکو وانصروا آلہتکم ان کنتم فاعلین آندے نے ابراہیم نو ساڑن واسطے اگ بالو تے اپنے رباں دی مدد کرو اگ بالی گئی کلی کنی اگ بالی 4.5 میل بنی لمبائی وچ چوڑائی وچ کادے واسطے توحید والے نو ساڑن واسطے نمرود بھی آیا بولو نمرود بھی ابراہیم نو صلاح اے ساڑن واسطے جلان واسطے مفسرین نے لکھیا ہے اے نمرود بڑا بدبخت انسان سی بڑا جادوگر بندہ سی کہن لگا ابراہیم نو اگ وچ سٹن تو پہلے میرا کرتا پواؤ قمیض پواؤ پوچھیا یہ کیوں کہن لگا اگر ابراہیم بچ گیا تے میں آکھاں گا میرے کرتے دی وجہ تو بچے ہے لیکن جدو اگ وچ سٹن لگے میکائیل آیا اسرافیل آیا جبرائیل آیا عرض کی تھی اللہ دے نبی جی اجازت دیو آگے نہ تو تے الٹا دئیے اجازت دیو پانی اگ تے پا دئیے اجازت دیو انہاں نو اٹھا کے اسمان تے لے جائیے پٹھیاں کر کے انہاں نو تھلے گرا دئیے اللہ دے خلیل فرماندے نے فرشتیو آپ ہی آئے ہو یا رب دی مرضی نہ لائے ہو کہن لگے جناب آئے اپنی مرضی نہ لا لیکن رب دی اجازت دے نہ لائے ہاں اللہ دے خلیل فرماندے نے اے جبرائیل اے میکائیل اے اسرافیل آج پیچھے ہٹ جاؤ آج خلیل جانے تے رب جلیل جانے مولانا گل بڑی پیاری کر گئے فرشتے کی عرض کر دینے حکم کرو تا طبق زمین دا پنجا مار اٹھاواں آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں دو طرفاں ول آتش مچی شولا تیز مریندا ہٹ جبرائیل ویخ تماشا ان کی رب کریندا ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹن لگے اللہ دے خلیل نے ایک کو گل کی تھی حسبی اللہ سارے بولو ذرا حسبی اللہ ترانہ بن جائے رب راضی ہو جائے حسبی اللہ ونعم الوکیل اللہ دے خلیل کی آندے نے منو اللہ کافی ہے توحید والے ہو بولو سانو بار والا محلہ بھی بولے اللہ نو راضی کرن واسطے فیصلہ بادیو سانو اللہ ایک گل میری نہیں 10واں سپارہ سورت دا نام سورہ انفال اللہ فرماندے نے یا ایوہ النبیو حسبک اللہ تو انو ترجمہ سمجھ آؤندہ ہوندا اللہ دی قسم ہے تسی تڑپ جاندے خوش ہو جاندے
یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. فیصل آبادیہ ترجمہ سن لے. اللہ اپنے نبی نو مخاطب کر کے کہہ رہے نے اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم حسبک اللہ، توانو اللہ کلا ہی کافی ہے. او میرے نبی نو اللہ کلا اے سبق لے جاؤ، سبق اج دے جمعے دا. اے میرے نبی حسبک اللہ، توانو اللہ کلا. اگے سن وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، جیڑے تہاڈی اتباع کرن والے، تہاڈے تے ایمان لے آن والے مومن نے، انہاں ساریاں نو وی اللہ کلا. پتہ اس گل دا لگا ملک صاحب، جیڑا نبی دے منن والے انہوں کلا اللہ کافی ہے. آکھو سانو اللہ کلا، اللہ کلا. سانو ہور کوئی مشکل کشائی واسطے چاہی دا. آکھو گے یزدانی گل کی کر رہے ہیں، تیری پنجابی چے سمجھاواں. دو دوست کچھ عرصے دے بعد ملن، انہوں پوچھ دے تیرے پتر کنے نے، بیٹیاں کنیاں نے، تسی بھائی پہنا کنیاں جے، تیرے چاچے بابے مامے پھپیاں تائے کنے نے. یہ سوال ہوندا ہے؟ ذرا بول کے دسو. تائے کنے نے پوچھیا جاندہ ہے، چاچے کنے نے پوچھیا جاندہ ہے، مامے پھپیاں کنیاں نے پوچھیا جاندہ ہے. حضرات کدی کسے نے اے نہیں پوچھیا تیرے ابے کنے نے. گل مذاق چے نہ پایا جے، گل سمجھیا جے. کدی کسے نے نہیں پوچھیا تیرے پیو کنے نے. اگر کوئی ایک گل کرے وہ کہے گا اتنے کھلو میں تینوں آ کے دسنا، پستول لے گا، گن پھڑ کے انہوں قتل کر دے گا. کہے گا حلالی پتر واسطے جویں کلا اب کافی ہے. او فیصل آبادی آلک یزدانی ڈنکے دی چوٹ آندہ ہے، حلالی مسلمان واسطے کلا رب کافی ہے. حلالی مسلمان واسطے، مشکل کشائی واسطے، حاجت روائی واسطے کلا رب. پھر کہو کلا رب. یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. آکھو یہ دی دلیل دے کلا رب کافی ہے. ابا جی آدم تے وقت آیا تے کیا کیا ربنا ظلمنا. ربنا آکھو سارے آکھو ربنا. کسے ہور نو پکاریا؟ صرف رب دا بوا کھڑکایا. نبی ابراہیم نے آکھیا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم.
پتہ اس گل دا لگا جڑا پکا سچا مسلمان ہے او پکار دے تے کنوں اللہ نو حضرات اگ وچ سٹن لگے اللہ دے خلیل آندے نے حسبی اللہ و نعم الوکیل اللہ منو کلا کافی ہے آواز ہوندی ہے یا نار کونی بردن اگے ٹھنڈی ہو جا اللہ کنی کو ہوا فرمایا انی زیادہ نہ ہوئی نبی نو ٹھنڈ لگن لگ پوے بردن و سلامن علی ابراہیم سلامتی والی گلو گلزار بن جا ابراہیم گئے علیہ السلام اگوے 40 دن رہنے کنے دن حضرات قید وچ ایک دن بھی کٹنا بڑا مشکل ہوندا ہے پر رب ویلا نگائے تے ننگ دے اللہ مدد کرے تے ویلا ننگ دے اگ وچ گئے وال بھی ونگا نہیں ہویا اگ بال کے نا ماچس دی تیل اگ دے کول کریے وال اپنا رخ موڑ جاندہ ہے پر ابراہیم علیہ السلام دا وال بھی ونگا ایک کنے بچایا اسمان تو ڈگ کے نہیں مردا اسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے او بھولتے نہیں گئے آکھو یزدانی 3 سال قید رہا تے اسی بھول گئے ہاں جے بھول گئے ہو تے پھر یاد کروا لواں گا انشاءاللہ اسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اگ بھی اس نو ساڑ دی نہیں ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی پنجابی صاحب بزرگوں بڑے مولویاں آکھیا بڑے مولویاں لے ہن کیتیاں نو پھسے آئی میں کیتیاں نو پھسے آسا پترو تسی اگلے جان واسطے تیار ہوو آندے نے جی سانو کوئی کچھ نہیں آندا کدی خسریاں نو کسے نے کچھ نہیں آکھیا ہمیشہ مخالفت مرد دی ہوندی ہے حضرت یزدانی شہید فرمایا کردے سن اگر میری مخالفت بیندی ہو تے میرا کم بھی ویکھو او جیڑا کم کردے ہمیشہ مخالفت او دی ہوندی ہے مخالفت ہوندی یہ ہووے سانو اس گل دی پرواہ اے ہوئی مخالفت رب دے دربار وچ کامیابی بنے گی حضرات اینا دکھاں تو اینا آزمائشاں تو پریشان نہیں ہونا الدنیا سجن المومن و جنت الکافر مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت او مولویو ہن اس حدیث نو کیڑے پاسے کھڑو گے جنوں کوئی کچھ نہیں آندا او پھر سوچے ہاں ذرا کہ مومن واسطے قید خانہ ہے کافر واسطے جنت ہے او جیڑا اے آندہ نا میری مخالفت نہیں میں حق بھی بیان کرنا
اس مولوی نو اندر وڑ کے کلیاں رب دے سامنے رونا چاہیے۔ حضرات آمنہ دے لال تو ود کسے دی مٹھی زبان ہو سکتی، سچی گل ہو سکتی؟ تے میرے نبی نو پتھر وجے نے، میرے پیغمبر نو قتل کرن دے مشورے کیتے نے، میرے آقا نو 3 سال شیب ابی طالب وچ قید کیتا ہے۔ اللہ تیرا شکر ہے تو یزدانی کولو نبی دی یہ سنت بھی پوری کرائیے۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اللہ یزدانی شہید دی قبر منور فرما۔ مینوں وہ ویلا یاد ہے میں گوجراں والے اپنے پنڈ حضرت یزدانی شہید دی تقریر سن رہا سا، پیراں چ بہ کے فرمان لگے میں آج ڈی سی صاحب نو مل گیا۔ ڈی سی صاحب نے مینوں آکھیا یزدانی CID دیاں رپورٹاں تیرے خلاف نے۔ فرمان لگے CID او نہیں جیڑی تہاڈی ہے، CID او وے جنہ دی چنگیر وچ لت وجدی ہے۔ او جیڑے یزدانی دے پابندی وچ رہن تو خوش ہوئے سن، اللہ اج یزدانی دے دوبارہ ممبر تے بیٹھن دے نال اج وہی پریشان نے، اج انہاں دی چنگیر چ لت وجدی ہے پئی، اور انشاءاللہ اے لت وجدی رہے، وجدی رب دی توحید دی آواز بند ہونی، نبی دی سنت حدیث دی آواز بند ہونی۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے، تیاں پتر تے ماپے انہوں یاد پیندے۔ اس دوران دیکھو دکھ کیڑے کیڑے آئے، اللہ دی عزت دی قسم ہے میں صرف رب دی رضا ویکھ کے ممبر تے پھر بیٹھا۔ میرے والد نو روزے دی حالت وچ اغوا کر کے پھا دے کے شہید کر کے زمین چے دب دیتا گیا۔ 27 دن بعد لاش ملی۔ مینوں اینی اجازت نہیں سی کہ میں تھانے چے جا کے اپنا احتجاج کر سکاں، تھانے وچ جا کے رپورٹ درج کرا سکاں۔ اللہ او بھی معاملہ میں تیرے سپرد کیتا۔ اللہ جو 3 سال چے میرے نال ہویا، جو کیتا کرایا گیا، اللہ او بھی معاملہ میں تیری کہہ دیو تیری انشاءاللہ اللہ او دا اجر دے گا، او دا صلہ دے گا۔ تسی میرے واسطے دعا کر چھڈو درد دل نال، اللہ منو صحت دے وے، پہلے طرح دے وے۔ اللہ تیری کبریائی دی قسم ہے میں پہلے نالو بڑھ کے تیرا قرآن سناواں گا انشاءاللہ۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے، تیاں پتر تے ماپے انہوں یاد پیندے، جڑا موت دے سفر تے ٹریا ہوئے۔ اور منوں 4 دن 4 راتاں ممبر تے بے کے گل کر رہے ہیں، میری آنکھاں تے پٹیاں بن کے 4 دن تے 4 راتاں رکھیا گیا۔ اللہ تو گواہ ہو میری ذات دا مسئلہ نہیں سی، اللہ تیری توحید بیان کرن تو، تیرے نبی دی خالص حدیث سنت بیان کرن تو
اے دکھ آئے آواز آندی ہے غیب وچوں یزدانی تو میری توحید دا آوازہ بلند کر میں انشاءاللہ تیرے حوصلے بلند کرانگا میں تیرے جذبے بلند کرانگا خنجر 10 وجن پاویں تو انو وجن نہیں لگے بول پو خنجر 10 وجن پاویں لکھ وجن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے ملک صاحب پنجابی صاحب میں کیا مقدمے 10 بنن پاویں لکھ بنن 302 دے جھوٹے کیس میرے تے بنائے گئے 4 مہینے جیل چ رکھیا گیا میں آج میرے اپنی آکھیا انہیں پستول دیتا سی یا گارڈ نو جا کے ماریا ملک صاحب اللہ دی عزت دی قسم ہے میں آج تک کو پنڈ دا راہ نہیں ویکھیا جتوں دا قتل میرے تے پایا گیا پھر تفتیشی تو لے کے ڈی پی او تک پھر سیشن جج نے کیس ٹرائل وچ منو ہر کسے نے بے گناہ ثابت ہون دے بعد باعزت بری کیتا اور میں پھر اوہی جذبہ لے کے منبر تے بیٹھا مقدمے 10 بنن پاویں یزدانی ہردا نہیں جے ربوں نہ ہریا ہوئے ابراہیم علیہ السلام اگ وچ گئے نے 40 دن رہے باہر نکلے نا تے ابراہیم علیہ السلام دے باپ دے منہ وچوں ایک گل پوری زندگی چے چنگی نکلی کہن لگا اے ابراہیم تیرا رب بڑی عظمت والا ہے جن نے تینوں اینی اگ چو بچا لیا تسی بھی آکھو کہ ساڈا رب بڑی توحید والے ہو بولو ہاں ذرا ساڈا رب بڑی عظمت والا جن نے قید چو کٹ کے بیماریاں چو صحتاں دے کے دوبارہ اس منبر تے بٹھا دیتا ہے اگ وچ گئے نے 2 پرندے آپس وچ لڑے رب سمجھ دے وے تے کیڑی نو دے دے رب عقیدہ توحید دے وے تے بولو او مکوڑے او 2.5 مان دیو بول لو کیڑی نو دے دے وے نہ دے وے تے ہاتھی نو پاویں نہ دے وے یزدانی شہید فرمایا کردے سن اے رب دی توحید دا خزانہ پتران دی کثرت نال نہیں ملدا مال و دولت نال نہیں ملدا مربع زمیناں نال نہیں ملدا جائیداد دی فراخی تو نہیں ملدا اے ملدا ہے تے رب دی رحمت نہ ملدا ہے اللہ سانو توحید والیاں نو پکیاں رکھے مولانا الفت نے فرمایا توتا ہس کے چڑی نو کہن لگا نیکی یہ کھیکن تو جگا رہی ہے تینو ویکھ رہا آمدی جام دی نو کدی آ رہی ہے کدی جا رہی ہے بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیرے تو پا رہی ہیں پلا بلدیاں لاٹاں بجھا دیں گی بوند بوند پانی جو تو پا رہی ہیں نی پگلی ہو کے ذاتی کوڑ کرلی جپے نال چھتیران دے پا رہی ہیں
چڑیا کیا توتے عقل دیا انے آوے میں کدو چیخا دی آگ بجھا رہی ہاں او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں آج یزدانی بھی اپنے نام دے نال لگا لفظ یزدانی دی لاج نبھانڈے ہے اور دعا کرو اللہ نبھان دی توفیق دے وے ابراہیم علیہ السلام آگ چو نکلے رستے چے بادشاہ نہ ٹکر ہوئی پھر تو نکلے بیویاں دو نے پتر کوئی نہیں اگر پتر دے علاوہ کوئی خزانہ کسے ہور کول ہوندا تے نبی ابراہیم کول ہوندا پر نبی ابراہیم نے منگیا تے کدے کولوں آندے نے رب حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم اللہ منو پتر دے دے پتہ یہ لگا پتر دیندہ تے کون فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اے پرسوں عید الاضحیٰ اللہ سارے انہوں نصیب فرمائے نماز پڑھن دے بعد قربانیاں کرنیاں نے کدی سنت ہے سارے پیار نہ بولو یارو قربانی کرنی تے انہاں دی سنت ہے جے قربانی سنت ہے تے عقیدہ بھی اومے دا ہونا سنت ہے گل بڑی سخت مسئلے دی آقا علیہ السلام نے فرمایا شکاری کتا بسم اللہ اللہ اکبر پڑھ کے انہوں چھڑ دیو او شکار نو زندہ لے آوے یا مویا لے آوے او تو آڈے واسطے حلال ہے بولو جنہوں نبی دی حدیث نال پیارے بولے ہو حلال ہے لیکن ایک مشرک بسم اللہ اللہ اکبر پڑھ کے جانور ذبح کرے ہو حرام ہے 50,000 دا بکرا چھترا دمبا لیلا لے کے 1.5 لاکھ دی گائے لے کے 2.5-3 لاکھ دا اونٹ لے کے مشرک کولو ذبح نہ کروایا جے نہیں تے قربانی رائے گا جائے گی حضرات اپنے امام کولو اپنے مسجد کاری کولو بچے پڑھان والے کولو نمازاں پڑھان والے کولو خطبہ دین والے کولو ذبح کرواؤ سب تو بہتر ایوے اپنے ہاتھ نہ ذبح کرو ہونتے موسمی کسائی آگے نے انہاں بھی چھریاں تیز کر لیاں نے جی اسی اینے پیسے لینے نے حضرات جیڑا رب دے نال شرک کر دے او دے کولو ذبح وعدہ کر دے ہو ہاتھ اٹھا کے وعدہ کرو رب نہ شرک کرن والے کولو جانور ذبح اللہ انہاں نو توفیق عطا کر
اللہ ہمت عطا کر. اللہ سانو ساریاں نو اپنے نبی دی حدیث تے سنت تے عمل کرن دی توفیق عطا کر. یار زندہ صحبت باقی میرے کو مزید نہیں بولیا جاندہ بیماری دی وجہ تو. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.